ایہنے وی ذلیل کیتا ہویا اے چلان والے۔ اج مڑ 2000 دا چلان ٹھوک چھڈیا ایہنے۔ چنگی بھئی آئی اے نویں حکومت ساڈی، جیہڑے اسی پنجاب نوں رنگ دسایا، بڑا رنگ دتا ایہنے۔ غریباں دے گھر روٹی کوئی نہیں، اگوں ڈاکے، ہیلمٹ نہیں تے تاں چلان، لائسنس نہیں تے تاں چلان، کاغذ نہیں تے تاں چلان۔ سبحان اللہ۔ کھاندا پیا؟ دھکے۔ میں آکھیا امرود کٹائی بیٹھا۔ امرود کٹائی بیٹھا، بہہ جا ایتھے۔ ہاں۔ آ ویندے نوں پئے چلان چٹو۔ ایہہ کیہڑا چلان؟ ایہہ مریم نواز جیہڑی حکومت نویں کڈھی ہوندا اے۔ اوہ تے چنگا نہیں تہاڈے نال کیتا۔ چنگا صحیح۔ اوہ تے صحیح تہاڈے نال کیتا۔ اک گل اے توں صحیح کیتا اے، پتہ اے کیوں؟ گل سنے نا۔ جیہڑے ایویں جیہے ہوندے نا بال نکے نکے چلائی۔ ہاں۔ ایہناں توں بچ گئے آں۔ ہاں، جاندے انہاں نے۔ دوآ جیہڑے لائسنس نہ ہوندے، اوہ وی فائدہ ساڈے پنجاب حکومت نوں ساڈا خزانہ بھریندا پیا اے۔ تریا سانوں ایہہ فائدہ ہے کہ جیہڑا ہیلمٹ اسی کر کے نہیں سی نا لگدے، بندہ ڈھاندا تے سرے سٹ لگ گئی، دماغ کوں فارغ۔ ایہہ اک گل صحیح اے، اک گل مینوں دکھ اس چیز دا، میں بالاں دا دودھ لین گیا۔ کدھوں دودھ لین گیا؟ واجو سیال کولوں۔ گھر ماں کائی نہیں؟ اوہ گاں ہوندی اے، گاں۔ اچھا، گاں دا دودھ۔ ہاں۔ اچھا۔ لکھ دی لعنت کراں اوہدی، تراہ چ کڈھینا اے۔ اوہدے کول دودھ لین گیا۔ ہاں۔ ہکو 2000 روپے دی کل دیہاڑی لگی، رنگ تے گیا میں۔ اچھا۔ اوہ جس لے اوتھے جاون لگا، اینوں کہ میں کوئی نہ، بوٹے دے نال کھلوتا ہویا ہا۔ اوتھے کو نکل کے جناب لے ایتھوں لا پیا، اوتھے کہ رک جا کرما والیا۔ میں کہیا جی کی اے جی، ہیلمٹ کدے؟ میں کہیا جی گھر رہ گیا۔ اس آکھیا 2000 کر۔ میں کہیا اوہ کجھ تیرا چلان کرنا۔ ہن میرے کول پیسہ کوئی نہیں، بال میرے آ بھکھ تے روندے پئے۔ جیہڑا اوہناں کڈھیا نا ہیلمٹ والا، اوہ ٹھیک کیتا نا۔ جیہڑا ہن دو شیشے ہی نہ لگے ہوون، تاں وی چلان۔ دو شیشے؟ ہاں، تین دے اُتے ٹاپا نہ ہووے، تاں وی چلان۔ تے اوہ صحیح اے نا، کپڑے وچ ولی جاندے نے، اگلے ساڈی میڈم اک مار تے ولی کے۔ چنگا لے، جتنے چلان اے، جتنا بنا گٹو آٹے دا سدا کے تے مہینہ روٹی ٹکر کھا تے او کٹ کھلوتے۔ ہیلمٹ نوں پایا تے جُتی وی لاہ۔ جُتی وی لاہ لئی نے۔ او ٹھڈ تے مردا آیا۔ یا سلوار اور چولا او کھڑے کملیا جیا۔ ڈھنگ دے کپڑے ہی پا لیا کر۔ او کوئی نہیں سنیا، ڈیرے رنگ دی مایا، او رنگ دا چولا، اُتے رنگ دا ٹاپا، اُتے رنگ دا چولا۔ کیویں آیا ایں؟ گل تے ٹر کے آیا۔ تے میں تینوں کی آکھیا، توں جا تے آوڑا، ٹر کے ہن آیا کیویں، میرے ول کیویں آیا؟ لانڈا ڈانڈا، اتھے تیرے کول پھر۔ او لکھ دی لعنت، ہن لعنت دی مانگی ہو کے دیون کر دل نہیں آندا۔ گل سن۔ ایہہ 10 روپے نہیں بنے، تینوں گل دساں۔ 10 روپے ہوئی نہیں دینے تیرے کول۔ تے 10 میرے کول ہوندے، تے میں اتھوں دودھ نہ لے لواں۔ میں کہیا 2000 آ، او چلان تے دے آیا۔ بودھے پتے ہوئے نہیں، کوئی نہیں بیٹھا۔ ہن تینوں میں کڈھ کے مارنی، توں تاں جاونا اے۔ کڈھ ضرور کڈھنی اے، مار دے، مڑ کڈھ تے مڑ مرے تے۔ اللہ ہی بنے ہوئے، اک رٹا نوٹ وی کوئی نہیں، 100 والا۔ او میرے کول ٹیڑھی والا ہی کوئی نہیں، توں 100 والا آندا پیا۔ 10 ڈھیر ہوندے نے کہ 100 ڈھیر ہوندا اے؟ بھکھے تے میتھوں وی ٹگول اے۔ منہ الے تے نہ ٹگول لگدا۔ دھر، دھر، دھر۔ لوک جئی آ۔ میں نے کہیا پریشانی توں بیٹھا، توں آ کے مڑ حال پائی کھلوتا۔ پریشانی کی بہن نکل گئی۔ لے، اسی کملا نہ ہوندو۔ تے تینوں میں مار مار کے بہن نکل گئی۔ میرے کمنڈر، مینوں کو مارے نہیں ہو نا۔ پھر وی دانتا، پھر وی دانتا، کملی بلا نہیں تاں۔ تیرے بولن تمیز کوئی نہیں۔ جیہڑے بوہے تے جانا اے، اوہ کسے دی بہن کڈھی ودا، کسے دی ماں کڈھی ودا۔ نکل جا توں۔ تیرے تاں ہتھ ٹٹے ہوئے، ان تاں بندے بنویاں نوں نہیں مرے۔ دور، دور، اٹھ جا پراں، اٹھ جا پراں، ڈانگ لے کے تے مار چھڑنے۔ میں اگے پریشان بیٹھا، توں موڑا کس لئی؟ مردا دے ٹھاکا۔ دور، دور، تے دیہاڑی کر کے دیندا رہ میں۔ لگا لے ٹھنو، یہ نہیں تیرا بیلی او لنگرا دوا ڈیڈو۔ ہاں۔ ڈیڈو۔ ہاں۔ رکھ دے منہ والا۔ اوئے ہاں۔ تے توں پلاسٹک کپی دے منہ۔ دور، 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 دور۔ تے کیوں مرے نا؟ گل کر کھا۔ میں اگے ستے ہو مڑ ستا ہی کھلوتا۔ گل سن۔ اٹھ نا تیرے بر خلاف میرے منہ دے اتوں 15، 20، 9، 10، 15 گالھیں کڈھیاں۔ بس میرے منہ تے، بس میرے بارے کیوں گلاں کر؟ او تھکیا، ایڈا ٹگول اے، ایڈا بھواٹول، بے لجا، بے وڈنا، بے ٹورگا، بے ڈاٹا۔ اٹھ اک تھاں تے اتنیاں میں گالھیں۔ توں سدیا مینوں۔ ڈورے اک تھاں سدیا تے بے غیرت۔ میں آکھیا، بھائیا، مینوں تے کوئی نہیں پتا، میرا تے ککو بیلی، بیلی نہ ہوتا۔ بیلی ہے تے مطلب ہے غیرت کیتی، مینوں گل دس چھڈی۔ میں کٹھا ملا دی اوندے منہ دے اُتے مارنی آئی، او تے میرا ہتھ وہ دیتا تے پالے تے میں کڈھیا کوئی نہ۔ چنگا کیتا ای، او محتاج بندہ مر جاندا، تیرے گل پوندا۔ میں اوندے آپے ہن موک لئی سانگیا۔ میرے نال وی کری جاتی اٹھی ہو گئی، ایڈا کویر آیا، ہتھ نوں ہتھ نہیں دتا۔ کتھے میں نے لوٹھا ماریا، پتہ ہی کوئی نہیں۔ تیرے نال کیا زیادتی کرنی ہے؟ چاٹ مار کے کوئی وگ گیا۔ چاٹ مار کے؟ کویر تے میں ڈٹھے۔ چپ کر کے وگ جا۔ اونوں نہ پہ لویں۔ ہاں۔ تے او ہن جانے تے میں جانا۔ جے میں اوندا بودا نہ بناواں۔ ہاں۔ ہیں؟ ہاں۔ تے میرے نال حقہ رکھ چھڈیں۔ مر بہوں مرے سانگیا۔ اگے وی نری یار منہ ہے۔ دور، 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 دور۔ نکل جا پراں اتھوں۔ چل۔ 24 گھنٹے تیری ماں لے کے جاندی ہے، میرے پیو کول حقہ نڑی اوندے منہ وچ ہوندی ہے، توں مڑ مینوں پہلے نڑی آل منہ ہے، بھج جا۔ ارے کیڈے؟ تے سوہنا وا تے میں ساتھ دو۔ ایہہ جاوید نال نا کوئی ہتھ نہ کھیڈاں، گل نہیں بندی۔ جد گل ٹھانو۔ اگلے دن تے اٹھو، جتھے گڈے پئی کھنڈیا، اتھے ٹوٹیاں پہ ٹپدا، اج ایتھے کیا کیا ہویا؟ ایتھے ٹوٹیاں ٹپدا۔ کملی بلا، جیہڑا تو دیکھ تینوں دے آنا تقدیر چ آیا، کی منہ چا پر بنے انہاں نے، کی دا ہویا ہے؟ گل ٹھانو۔ جد گل ٹھانو۔ اگلے دن تے اٹھو، جتھے گڈے پئی کھنڈیا، اتھے ٹوٹیاں پہ ٹپدا، اج ایتھے کیا کیا ہویا؟ ایتھے ٹوٹیاں ٹپدا۔ کملی بلا، جیہڑا تو دیکھ تینوں دے آنا تقدیر چ آیا، کی منہ چا پر بنے انہاں نے، کی دا ہویا ہے؟ گل ٹھانو۔ بیلی میرا ہے کہ کوئی نہ؟ بیلی تو تیرا ہاں، پر تیری عادتاں چنگیاں کوئی نہیں ہے۔ عادتاں کی؟ میں تہاڈی ڈرمی چ بیٹھا کڈیا۔ او ساڈی ڈرمی؟ کسے تو اپنے دند بھنا لینے نے اس طریقے کر کے۔ دند کیوں بھنا لے؟ او مڑ کی آ جیہڑا یکدم جائے نا، ایہہ کیویں کردا اللہ دے بندے؟ میں زندگی دا پھکا مرے نہ کدی، تیری وی زندگی کیویں۔ چپ کیویں پائی دی وے، ٹھرا بٹیندا گھر گھر۔ اے یملی بلا، تینوں ہور گل، توں آیا کس واسطے؟ میں آیا کس واسطے؟ دنیا تے آیا کم کار کرن واسطے، بنیا کن بھلے کرن واسطے۔ اللہ نوں ہور بندہ ہی کوئی نہ لبھیا دنیا تے گلاں، تینوں گلنا سجایا ساڈے۔ انہاں بندے چ پورا بندہ تے میں ہی ہاں نا۔ اللہ، توں پورا بندہ ویں۔ ہاں۔ صحیح ہے، شاباش، شاباش، جایا نا، منہ تیرا جایا نا، اکھرانی آنگے۔ ہاں۔ تے آندا جایا نا، میں پورا بندہ واں، واہ بھئی واہ۔ ساڈی گڈی دے وچ پٹھے کٹے ہوئے۔ گل سن، ڈڈو، 10 روپے آئی نہیں۔ 10 روپے ایتھے کی دیکھ گیا میں، کماد والی ہن نکلدا ہویا تے آیا نا، تے 10 روپے پہلے آ گئے نا۔ اڈو اینج ہو گیا پہ کماد دی 10 وی نہیں بچے۔ توں روزانہ 10 روپے منگدا ہویا، 10 روپے کل تے تینوں 100 روپے دتا، کدا کیتا ای؟ میرے نال وڈا پینا توں، اجے نکلدا وی کوئی نہیں۔ کل تینوں 100 دتا، کدا کیتا ای او؟ جو میں تے دکان تے لگے تینوں دال کراری دتی نا، سلطانی۔ تے او کوئی احسان کیتا ای؟ 10 دی دال دے کے 100 روپیہ توں لے کے آ گیا، تو احسان کر چھڈیا ای۔ تے توں تے مینوں کدی کٹھ لائی دتی۔ توں چنگا جناب جے روزانہ مسیت والے نے، منگن والے ٹویا، اٹھ جا کے بھج جا پراں۔ جی، وی کدے جاواں تہاڈے؟ ساڈے وال اوتھے کی کرنا، اپنے گھر دا فوک۔ ہلے میں جاندا پیا، گل ٹھانو۔ جو رنو پھوئی۔ ہاں۔ ککو۔ ہاں، ہاں، او یار میرا۔ نالے پانی دے منہ والا۔ نہیں، اون بڑے ایں نہ کیا کہہ دینا، اون اراکاں منہ تے توں نالے پانی آندا پیا، ایں نہ گل کرو۔ تیرے تے منہ چ پانی پیندا فرق ہے۔ ہلا گل ٹھانو۔ اے دیرو نا، اونوں میں آکھیا، میرا بڑا بیلی ڈیڈو۔ او آکھیا، تیرے بیلی دی وی فلان ڈھگان، او تے میرے منہ تے ایڈیاں گندیاں گالیاں کڈھیاں۔ او، منہ تیرے تے گالی کڈھی تے میں مو کیہڑا رولا وے؟ تے توں تے ڈیڈو کر کے آکھیا، تے ڈیڈو کتا، ڈیڈو بے غیرت، ڈیڈو فلان ڈھگان، بہوں گالی کڈھیاں توں۔ اینج آکھیا توں؟ ہور۔ اے نہ پچھ لینا کہ کہاڑی دے منہ والا ہے کدے او؟ او ہے، اینے پرے نکلے ڈنڈا یا جدے او ڈھورے نہیں انہاں نے بدھے ہوئے۔ ہاں۔ او اتھے ٹھہرے نے پرے۔ او جو میں اتنی گلاں کیتیاں، توں میرا بیلی کر یار، روزانہ 10، 10 دے تے توں کوئی گل کیتی۔ او نہیں۔ اک تے بندہ نہ دے تے مڑ دا مقصد یاری ختم ہو گئی۔ اگے کدے دتے نے، ٹھگو میرے کول لے لینا ہے، کدی ٹوپا، کدی دال کراری۔ ارے کتنے اک پیسے لے وے؟ ہاں، پیسے کوئی نہیں، بڑا پٹا۔ ارے ہن او دس وی او چوسنی دا منہ والا آندا کی ہے؟ تینوں گالی کڈھیاں تے بے غیرت ہے، تے مڑ تینوں غیرت ہی نہیں پئی ہوندی، توں وی اونوں جا کے ساریاں گالی میں کڈھ دتی ہے۔ ساری اکو گالی کڈھیاں توں۔ آندا بھیناں دے بوہے توں کھاندا، بھیناں دے گھنگرو ویچ کے پتیٹھا کھاندا، بہوں گالی بتھیریاں کڈھیاں توں۔ ارے تے اونوں کہاں اے گل دسی گھنگرو والی بھائی؟ اے توں چغلیاں پڑھدا ہوندا، توں تے نہ گلاں کردا ہوندا۔ نہیں، میں تے صرف نچدے۔ تیرے توں علاوہ ساڈے آندا کوئی نہیں، مورے کہاں گل کی۔